بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. رحمۃ اللہ وبرکات. الحمد للہ الحمد للہ وکفا وسلام علی وسلام علی عباده الذین اصطفى. خصوصاً على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. الذين هم مفاتيح الرحمة ومصابيح الدجى. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن
الرحيم قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فاستقيموا إليه واستغفروه وويل للمشركين. وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال النبي صلى الله عليه وسلم عن جابر بن سمرة رضي الله تعالى قال قال فجعلت أنظر إلى رسول الله وإلى القمر وعليه حلة حمراء فإذا هو عندي أحسن من القمر أو كما قال النبي صلى الله عليه وسلم شاہ حسن بیٹا علی دا ویکھ پیار رب دے ولی دا کتنا مروڑا جند نوں کہے اپنے مامے ہند نوں اج میرے تے احسان کر سرور دا حلیہ بیان کر اگو ہند نے فرمایا بیٹا کی چیتا آیا عمران جا چتد ایانیاں تو گود موجا مانیاں حلیہ نبی سلطان دام تو میتھو چنگا جان دام شاہ حسن کہندا پج کے ماما سنا دے کچھ تے حلیہ جا سنا تے تھو میں موتی تے ہیرے چنا میں ہر لفظ سینے کھب دا ود دا علاقہ حب دا تین مزید تھی پڑھ کے حدیث میں کیتی حسن دی ریس میں ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین رب العالمین دی ذات اقدس واسطے خاص
جس اللہ پاک نے پوری کائنات دا نظام اکیلے بنایا ہے، اکیلا ہی اس نو چلا رہا ہے، نہ اے دے بنان اندر ہو دا کوئی شریک ہے، نہ اے دے چلان اندر ہو دا کوئی شریک ہے، سارے مل کے بولو اللہ اکیلا ہی وحدہ لا شریک ہے۔ درود پاک امام کائنات فخر موجودات سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین شیمہ دے ویر بدر منیر میرے اور تساں دے دل دی بہار اور رونق سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو عزیز ساتھیو اور پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی ماؤں اور بہنوں، اللہ دے حضور درد دل نال دعا ہے جو میں طالب علم فقیر بیان کراں تسی سماعت فرماؤ، میرا سونا اللہ سانو ساریاں نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی قدر حسب وعدہ میں انشاءاللہ پچھلے خطبہ جمعہ اندر اعلان کر چکیا کہ اگلے خطبہ جمعہ اندر اج والا اے جڑا 4 اکتوبر 2024 دا خطبہ جمعہ المبارک، اے دے اندر جگہ دے پیر شیمہ دے ویر بدر منیر امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے حلیہ مبارک، آپ دے حسن مبارک دا اور آپ دی خوبصورتی دا تذکرہ کیتا جائے گا اور لوگاں دے پلیکھے کٹ دیتے جان گے جڑے آندے نے اے نبی پاک نو وڈے پراجڈا سمجھ دے نے، اج قرآن دی مار ماری جائے گی، قرآن دے دلائل دے نال حدیث مصطفیٰ دے نال ثابت کیتا جائے گا کہ دنیا کائنات والےو اسی کدی وی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنے وڈے برا جیسا نہیں کہہ سکتے، جدو رب نے نہیں کیا، قرآن نے نہیں کیا، حدیث مصطفیٰ نے نہیں کیا، تے پھر اسی کون ہونے آ؟ نبی پاک دی نعوذ باللہ توبہ استغفر اللہ الامان والحفیظ کہ اسی نبی پاک دی شان کٹائیے، نبی پاک دی عزت اور احترام اور وقار دی اندر کوئی فرق لے کے آئیے۔ حضرات اس کائنات دی اندر اللہ پاک نے بڑے بڑے شاہکار بنائے نے، خالق دی بے مثال تانو تخلیق نظر آئے گی اور ایڈی ایڈی وڈی تخلیق نظر آئے گی جدے بلند و بالا آسمان رب دی تخلیق ہے، کدے بہت بڑا سورج رب دی تخلیق ہے، کدے بہت بڑا چند رب دی تخلیق ہے، ستارے جڑے رات نو جگمگا رہے نے مالک کائنات دی تخلیق ہے، ندی نالے چلائے رب کائنات دی تخلیق ہے۔ حضرات توجہ کیجئے، آگے بڑھئے، حضرات اللہ پاک نے دریا سمندر بنائے، اللہ پاک دی لا جواب تخلیق ہے، لیکن اے ساریاں تخلیقاں اے سارے شاہکار اپنی جگہ تے، لیکن میں مالک دی بے مثال تخلیق دا تذکرہ کرنا چاہنا۔ حضرات آئیے ایک اور انداز دے نال، اللہ پاک نے اس دنیا کائنات دی اندر بڑے بڑے حسین و جمیل، بڑے بڑے خوبصورت، توجہ میری طرف رہے، بڑے بڑے خوبصورت، بڑے بڑے حسین و جمیل، بڑے بڑے اجمل، بڑے بڑے اکمل، بڑے بڑے احسن اس دنیا کائنات دی اندر کدے زسین؟ قرآن دے حروف اندر یوسف نبی دے حسن دا نظارہ کیتا ہوئے گا، اور کدے ابراہیم دے تب تباندے چہرے دا
ਤੁਸੀਂ ਕਿਤੇ ਨਜ਼ਾਰਾ ਕੀਤਾ ਹੋਏਗਾ ਕਿਤੇ ਇਸਮਾਇਲ ਜ਼ਬੀ ਦੀ ਸ਼ਕਲੋ ਸੂਰਤ ਨੂੰ ਸੁਣਿਆ ਹੋਏਗਾ ਹਜ਼ਰਾਤ ਕਿਸੇ ਜਨਾਬੇ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਲਾਟਾ ਮਾਰਦੇ ਹੋਏ ਚਿਹਰੇ ਨੂੰ ਦੇਖਿਆ ਹੋਏਗਾ ਲੇਕਿਨ ਤਵੱਜੋ ਕੀਜੀਏ ਧਿਆਨ ਕੀਜੀਏ ਜਿਹੜਾ ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੇਸ਼ ਕਰਨ ਲੱਗਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਹੁਸਨ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਜਾਏ ਲੇਕਿਨ ਕਾਇਨਾਤ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਨੇ ਬੇਮਿਸਾਲ ਔਰ ਲਾਜਵਾਬ ਅਗਰ ਕਿਸੇ ਨੂੰ ਹੁਸਨ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਤੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਈਏ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਇਮਾਮ ਅਲੰਬਿਆ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਬੁਖਾਰੀ ਦੇ ਔਰਾਕ ਤੇ ਲਿਖਿਆ ਅਰ ਰਹੀਕ ਉਲ ਮਖਤੂਮ ਦੇ ਔਰਾਕ ਤੇ ਲਿਖਿਆ ਸਰਦਾਰ ਅਬੂ ਤਾਲਬ ਜਦੋਂ ਆਪਣੇ ਭਤੀਜੇ ਨੂੰ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਦੇ ਸਫ਼ਰ ਤੇ ਗਏ ਤੇ ਰਾਸਤੇ ਅੰਦਰ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪੜਾਉ ਡਾਲਿਆ ਪੜਾਉ ਡਾਲਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਸੇ ਨੇ ਕਿਹਾ ਜਨਾਬ ਤੁਹਾਡੀ ਅੱਜ ਦਾਵਤ ਏ ਇਹ ਵਕਤ ਦਾ ਪਾਦਰੀ ਤੇ ਰਾਹਿਬੇ ਤੋਰਾ ਤੋਂ ਇੰਜੀਲ ਨੂੰ ਪੜਨ ਵਾਲਾ ਇਹਨੇ ਕਿਹਾ ਜਨਾਬ ਅੱਜ ਤੁਹਾਡੀ ਦਾਵਤ ਮੇਰੇ ਘਰ ਹੋਏਗੀ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਖਾਣਾ ਪਕਾਵਾਂਗਾ ਦਾਵਤ ਕਬੂਲ ਹੋ ਗਈ ਸਾਰਾ ਸਾਜ਼ੋ ਸਮਾਨ ਇੱਕ ਦਰਖਤ ਦੇ ਨੀਚੇ ਇਕੱਠਾ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਇਮਾਮ ਅਲੰਬਿਆ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਹਜ਼ਰਾਤ ਤਵੱਜੋ ਛਾਂ ਦੇ ਨੀਚੇ ਦਰਖਤ ਦੀ ਛਾਂ ਦੇ ਨੀਚੇ ਜਗ੍ਹਾ ਨਾ ਮਿਲ ਸਕੀ ਮੇਰੇ ਨਬੀ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸੈਂਡ ਤੇ ਹੋ ਕੇ ਧੁੱਪ ਦੇ ਅੰਦਰ ਬੈਠੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਫੌਰਨ ਦਰਖਤ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਐ ਦਰਖਤ ਮੇਰਾ ਨਬੀ ਧੁੱਪੇ ਬੈਠਾ ਏ ਆਪਣੀਆਂ ਸ਼ਾਖਾਂ ਲੰਬੀਆਂ ਕਰਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਤੇ ਛਾਂ ਕਰ ਦੇ ਆਈਏ ਜਦੋਂ ਦਾਵਤ ਦਾ ਟਾਈਮ ਆਇਆ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਦੇ ਚਾਚਾ ਸਰਦਾਰ ਅਬੂ ਤਾਲਿਬ ਔਰ ਦੀਗਰ ਲੋਕ ਮਿਲ ਕੇ ਜਦੋਂ ਉਸ ਪਾਦਰੀ ਉਸ ਰਾਹਿਬ ਉਸ ਤੋਰਾਤੋ ਇੰਜੀਲ ਦੇ ਆਲਮ ਦੇ ਘਰ ਗਏ ਜਦੋਂ ਗਏ ਨਾ ਉਹਦੇ ਘਰ ਕਦਮ ਡਾਲਿਆ ਉਹਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਧਿਆਨ ਮਾਰਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਸਰਦਾਰ ਜੀ ਅੱਜ ਬਰਾਤ ਲਾੜੇ ਤੂੰ ਬਗੈਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਲਾੜਾ ਲੈ ਕੇ ਆਓ ਜਿਹਦੇ ਪਿੱਛੇ ਦਾਵਤ ਕੀਤੀ ਹੈ ਉਹਨੂੰ ਤੁਸੀਂ ਛੱਡ ਆਏ ਹੋ ਤਵੱਜੋ ਕੀਜੀਏ ਧਿਆਨ ਕੀਜੀਏ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਇਮਾਮ ਅਲੰਬਿਆ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਕੁਰਾਨ ਆਇਆ ਅੱਜ ਸੁਣ ਕੇ ਜਾਈ ਔਰ ਆਪਣੇ ਆਸ ਪਾਸ ਆਂਡੀਆਂ ਗਵਾਂਡੀਆਂ ਪੜੋਸੀਆਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਦੱਸੀ ਕਿ ਭਾਈ ਜਾਨ ਬਜ਼ੁਰਗੋ ਨੌਜਵਾਨੋ ਮੇਰਾ ਨਬੀ ਸਾਡੇ ਜੈਸਾ ਨਹੀਂ ਵੱਡੇ ਭਰਾ ਜੈਸਾ ਨਹੀਂ ਬਲਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕੀ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਕੀ ਏ ਸੁਣੀਏ ਮਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੁਰਾਨ ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਇਮਾਮ ਅਲੰਬਿਆ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸੋਹਣੇ ਆਪਣੀ ਕੌਸਰੋ ਤਸਨੀਮ ਅੰਦਰ ਦੁਲੀ ਹੋਈ ਪਿਆਰੀ ਮੁਕੱਦਸ ਪੱਕੀ ਦਾ ਜ਼ਬਾਨ ਤੂੰ ਐਲਾਨ ਕੀਜੀਏ ਮਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੁਰਾਨ ਫਰਮਾਇਆ ਕੁਲ ਇਨਮਾ ਅਨਾ ਬਸ਼ਰੁਮ ਮਿਸਲੁਕੁਮ ਯੂਹਾ ਇਲਈਆ ਕੌਣ ਆਉਂਦਾ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਵੱਡੇ ਭਰਾ ਜੈਸੇ ਨੇ ਆਵੇ ਕੁਰਾਨ ਨੇ ਨਿਖੇੜੇ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ ਕੁਰਾਨ ਨੇ ਨਤੇਰੇ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਕੁਲ ਇਨਮਾ ਅਨਾ ਬਸ਼ਰੁਮ ਮਿਸਲੁਕੁਮ ਐ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਇਮਾਮ ਅਲੰਬਿਆ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸੋਹਣਿਆ ਨਬੀਆ ਕਹਿ ਦਿਓ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਬਸ਼ਰਾ ਅੱਲਾ ਫਰਕ ਕਿੱਥੇ ਜਾ ਕੇ ਆਏਗਾ ਵੰਡ ਕਿਵੇਂ ਪੈ ਗਈ ਫਰਮਾਇਆ ਯੂਹਾ ਇਲਈਆ ਮੇਰੇ ਵੱਲ ਵਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਵਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਆਲਾ ਦੇ ਵੱਲ ਵਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਅਦਨਾ ਦੇ ਵੱਲ ਵਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਓਏ ਮੱਕੀਆਂ ਵੱਲ ਵਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਮਦਨੀਆਂ ਵੱਲ ਵਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਅਜਮੀਆਂ ਵੱਲ ਵਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਅੱਲਾ ਤੇਰੇ ਨਬੀ ਦਾ ਜਨਾਬ ਸਾਡੇ ਤੋਂ ਜਨਾਬ ਫਰਕ ਕਿਵੇਂ ਮਹਿਸੂਸ ਹੋਏਗਾ ਅੱਜ ਦੁਨੀਆਂ
ساڈے تے الزام لگاندی ہے اے جی وڈے پرا جیسا نبی پاک نو وڈے پرا جیسا اللہ فرماندے نے قرآن پڑھو قرآن یو ہا الیہ اللہ کہہ رہے نے اوے تواڈے ساریاں دے وال وہی نہیں آندی جڑا میں نبی پیدا کیتا ہے اللہ کہہ رہے نے میں اودے وال وہی نازل کرنا وا اللہ اکبر کبیرہ کدے مالک کائنات دا قرآن سورہ سورج جناب کہف دی اندر دہائیاں دے رہی آئے قل انما انا بشر مثلکم یوحا الیا اوتھے بھی اے ہوئی کہہ رہی ہے اللہ پاک نے فرمایا میں وہی کیتی اپنے نبی دی طرف ونڈ پی گئی ونڈ پی گئی ونڈ پی گئی آئیے توجہ کیجیے مینوں یاد آیا حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی میرے پیغمبر دا پیارا صحابی حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی حضرت جابر فرماندے نے توجہ کری اکاڑ ویا توجہ کری حضرت جابر فرماندے نے میں ایک واری ایک دن شام دا ٹائم ہے شام دا ٹائم ہے مغرب تو بعد دا ٹائم ہی تے میں چلیا اپنے گھروں چلیا نا تے میں چل کے آ کے آمنا دے لال دا دیدار کرن واسطے آیا اللہ اکبر کبیرہ میں دیدار کرن واسطے میں کیا جاواں جا کے دیدار کر کے آواں نا میں مسجد نبی اندر آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک جوڑا پایا ہویا بڑا خوبصورت جوڑا میرے نبی نے زیب تن کیتا ہویا تے میرے محبوب پیغمبر امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دی اندر تشریف فرمانے مسجد نبوی دی اندر مصلی امامت تے تشریف فرمانے تے سرخ رنگ دا جوڑا میرے نبی نے اپنے زیب تن فرمایا ہویا میں ویکھیا میں کہ آج ذرا فرق تے کرانا لوکی دنیا دی آسمان دا چن بڑا سونا ہے آسمان دا چن بڑا خوبصورت ہے میں کہ آج ویکھا آسمان دا چن خوبصورت ہے یا مائی آمنہ دا چن خوبصورت ہے مدینے دا لال خوبصورت ہے میں ایک جانور نظر ماری دوسری نظر میں آمنہ دے لال دے چہرے تے ماری پھر میں جانور نظر ماری پھر نبی پاک دے چہرے تے ماری ایچ ڈی کیمرہ فٹ کیتا میں پھر نظر ماری چاند دے چہرے تے پھر نظر ماری آمنہ دے لال دے چہرے تے تے میرے دل نے فیصلہ کیتا فائدہ ہوا اندی احسن من القمری میرے دل نے فیصلہ کیتا اوے جابر جابر سن لے جابر فیصلہ کر دیتا جابر دے دل نے فیصلہ کر دیتا فیصلہ کی ہویا فرمایا فائدہ ہوا اندی احسن من القمری اوے چن تو تے خوبصورت ہی کوئی نہیں میرے نبی دا چہرہ تیرے نالوں کدرے خوبصورت ہے اور جابر نے جناب بڑی پیاری گل کیتی ہے علی محمد سمسام رحمت اللہ علیہ دی روح تڑپی واندہ روایت کریں دا ہے جابر سہارا میں ایک رات ڈٹھا محمد پیارا چنو سی چودویں کوئی کوئی ستارا میں دوانو ویکھا دوبارہ دوبارہ خدا دی قسم چند مدم نظر آیا میرے محمد دا چہرہ سونا نظر آیا صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم حالے نہیں جے سمجھے آ میں تیری ملاقات جبریل نال کراواں اوے جبریل امین نوریاں دا سردار جبریل آ خاکیاں دیاں مہارا پھڑن والا جبریل میرے محمد دے دروازے دا دربان جبریل میرے نبی دی سواری دی رکاب پکڑن والا جبریل میں کیا جبریل تو 23 سال میرے
میرے نبی کول آندری آئے یار جبریل تمہیں تے دسنا میرے مصطفیٰ دا چہرہ کہو جی آئے میرے نبی دی چال کے ہو جائیے میرے نبی دی ٹال کے ہو جائیے اللہ اکبر میرے نبی دا حسن کیسا میرے نبی دا چہرہ کیسا میرے نبی دی آنکھاں کیسی آؤ میرے نبی دی زلفا کیسی آؤ میرے نبی دے ہاتھ مبارک کیسے نے میرے نبی دے قدم مبارک کیسے نے حضرت جبریل نے جڑا کیمرہ فٹ کیتا ہی جبریل آندا قلب تو مشارق الارض و مغاربہا جبریل امین جبریل امین آندا قلب تو مشارق الارض و مغاربہا ہم جبریل آندا میں مشرق بھی پھریا میں مغرب بھی پھریا میں شمال اندر بھی گیا میں جنوب اندر بھی گیا لم ارا مثل محمد اللہ اکبر جبریل آندا میں سونے تو ود کے سونا کائنات اندر دیکھے ہی کوئی نہیں میں اپنا تصور پیش کیتا ہوں میں کیا جبریل میں جے ہوندا تے میں کہندا اللہ نے بنایا ہی کوئی نہیں جبریل تو ویندا کیویں اللہ اکبر کبیرا اوے اکاڑ بھی تڑپی تڑپی خدا دی قسمیں میں پھر ابو بکر صدیق رضی اللہ تعالی میں پیارے ابو بکر کو پوچھیا یار ابو بکر تو ہی دس تیریاں راتاں بھی نبی پاک دے نال تیرے دن بھی نبی پاک دے نال ابو بکر یار تو دس تو تے غار دی اندر میرے محبوب نو رج رج کے ویکھے آئی اپنی گود اندر لٹا کے ویکھے آئی ابو بکر یار تو دس میرے مصطفیٰ دا چہرہ کہو جی آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی حسن المصطفی بالخیر یدو ابو بکر دی زبان حرکت اندر آئی ابو بکر فرماندے نے اوے لوکو دنیا والے او اس کائنات اندر نبی تو سونا ہے ہی کوئی نہیں جنو آواز دے کے پکارے آ جائے میرے مصطفیٰ تو سونا کوئی نہیں اے کون کہہ رہا ہے کون کہہ رہا ہے بولو بولو کون کہہ رہا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی پھر میں اپنا رخ موڑیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی نو دی طرف میں کیا عمر پیاریا تو دسنا کملی والے دا حسن کیے حضرت عمر فرماندے نے منو کائنات اندر کملی والے محمد تو ود کے حسین کوئی نظر آیا ہی کوئی نہیں میں تانوں کی دسا پھر میں اپنا رخ موڑیا حضرت عثمان دے وال میں کیا پیارے عثمان جی تسی دسونا نبی پاک دا حسن کی ہے حضرت عثمان فرماندے نے جدو میں اپنے نبی دا حسن وینا خدا دی قسمیں میری آنکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے اوے عثمان پیاریا اللہ نے جڑا تینوں نبی دتا ایڈا سونا بنایا سی اللہ اکبر کبیر آ پھر میں چلیا تے علی دے دروازے تے میں کہ علی کولو پوچھا علی دا بچپن وی علی دا لڑکپن وی علی دی جوانی وی نبی پاک دے دروازے تے گزری ہے میں کیا پیارے علی جی جنتی علی جی کاری علی جی میرے پیغمبر دے پائی علی جی میرے نبی دے داماد علی جی آواز آئی کی دسو میں کیا علی رضی اللہ تعالی اکاڑے والے نبی پاک دا حسن اکاڑے والے نبی پاک دی خوبصورتی اکاڑے والے نبی پاک دے چہرے دی چمک دمک کچھ دے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی ترمذی شریف دے اوراق تے لکھے آئی ترمذی شریف دے اور حدیث تے لکھے آئی حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اوے لوکو دنیا والےو سنو سنو میرے محبوب پیغمبر دا حسن کی ہے میرے محبوب پیغمبر دے چہرے دی چمک تے دمک کی ہے علی نے تے پھر گل ہی مکا دتی ہے حضرت علی فرماندے نے لم ارا قبلہ ولا بعدہ مثلہ صلی اللہ علیہ وسلم علی فرماندے نے نہ میں پہلے ایہو جیا حسین ویکھیا ہے نہ میں نبی تو بعد کائنات اندر کوئی ایہو جیا حسین ویکھیا ہے
اللہ اکبر کبیرہ حضرات توجہ کری توجہ کری حالے میرے دل نو سکون نہ پہنچیا پھر میں عائشہ صدیقہ دے حجرے دا دروازہ کھڑکایا میں کیا ماں جی تسی دسو میرے مصطفیٰ دا حسن کی ہے میرے مصطفیٰ دی عظمتاں کی نے میرے مصطفیٰ دی شاناں کی نے تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک دا چہرہ انج چمکدا ہے جویں بجلی چمکدی ہے لیکن بجلی دی چمک ویکھ کے لوگ ڈر جاندے نے میرے محمد دے چہرے دی چمک ویکھ کے لوگاں دے دل نو سکون ملدا ہے صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام خدا دی قسمیں اللہ پاک نے اپنے نبی نو ریجا نال بنایا ایویں نہیں بنا چھڈیا ایڈا سونا ایڈا حسین ایڈا جمیل ایڈا چہرے دیاں لاٹا تے نورانی چہرہ تے سارے دا سارا بدن ہی اللہ پاک نے پوچھ پوچھ کے انج لگدا ہے مینوں کہ اللہ دے کول میرے مصطفیٰ کھڑے ہون گے اور کہندے جاندے ہون گے اللہ سونا بڑھاندا جاندا ہوئے گا اللہ اکبر کبیرہ توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام پھر میں مسجد نبی گیا میں کیا نبی پاک دا ایک شاعر ہے بڑا وڈا میں کیا یار میں اونوں تے پوچھاں جا کے اوے شاعر تو تے نبی پاک دے منبر تے بہ کے نبی پاک دیاں نعتاں پڑھدا رہیا ہے یار تو تے دس نبی پاک دا حسن کی ہے تے پھر او بولیا تے اونے ہاتھ ہی مکا دتی اونے تے پھر ٹاکی لا دتے آندا واحسن من کا لم تارا کتو عین و اجمل من کا لم تلی دن نساء خلق دا مبرال من کل عیب کانک قد خلق دا کما تشاء میں ایویں نہیں نبی پاک نو اپنی جناب واگ پکڑائی ہاتھ نبی دے پھڑائی جننے اوے نہ تھے اپنی تے گل کتھ اپنی بس پیچھے پیچھے چلنا اوے پیچھے پیچھے چلنا ویار ہو گیا بس پیچھے پیچھے چلنا ویار ہو گیا جدا نبی پاک دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا میں نبی پاک نو ایویں اپنی جناب واگ نہیں پکڑائی میں ایویں ہاتھ تے ہاتھ رکھنے نبی پاک دی بیعت نہیں کیتی کلمہ پڑھ کے میں لبیا اے کائنات اندر مینو نبی پاک تو سونا ملیا ہی کوئی نہیں خدا دی قسمیں توجہ کری توجہ حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی آندے نے خلق تا مبرر من کل عیب حضرت احسان فرماندے نے خلق تا مبران من کل عیبن حضرت احسان آندے نے اللہ پاک نے میرے نبی نو ہر عیب تو پاک بنایا اللہ اکبر خدا دی قسمیں حد نہیں ہو گئی میں کہ احسان ذرا تھوڑا جیا نقشہ پیش تے کر تے حضرت احسان رضی اللہ تعالی عنہ اللہ تعالیٰ نے نبی پاک دا سر بنایا مبرم من کل عیب اللہ پاک نے نبی پاک دیا زلفہ بنایا مبرم من کل عیب اللہ پاک نے نبی پاک دا قد بنایا مبرم من کل عیب اللہ پاک نے نبی پاک دا چہرہ بنایا مبرم من کل عیب اللہ پاک نے نبی پاک دے کان مبارک بنائے مبرم من کل عیب اللہ پاک نے نبی پاک دا سینہ بنایا مبرم من کل عیب اللہ پاک نے نبی پاک دا منہ مبارک بنایا مبرم من کل عیب اللہ پاک نے نبی پاک دیاں اکھاں بنائیاں مبرم من کل عیب اللہ تعالی نے نبی پاک دی زبان بنائی مبرم من کل عیب اللہ پاک نے نبی پاک دی پنڈلی بنائی مبرم من کل عیب اللہ پاک نے نبی پاک دے دندان مبارک بنائے مبرم من کل عیب خلق تا مبرم من کل عیب سبحان اللہ
اگے کی اے فرمایا کہ انت قد خلقت کما تشاء سونیا مینوں انج لگدا ہے جویں تسی کہندے گے ہو تے میرا رب بناوندا گیا ہے اور پھر بابا علی محمد سمسام رحمت اللہ علیہ انہاں دی روح تڑپی بابے سمسام نے قلم چکیا تے بابا سمسام کی آندا آندا میں صدقے سونا مکھڑا جگ دیکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکھڑا ٹھر جان اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہ تلوار دی کوئی تار کہ کوئی بجلی دا تار کہ کوئی بدر دا چمکا کوئی بجلی دا لشکار کہ کوئی بدر دا چمکار کہ میں چند کہاں انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں چند آپ بکھا دید دا بج لا کے آندا عید دا ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں جا پوچھ حبشی بلال نو جج ڈٹھائی میرے لال نو میرے محبوب پیغمبر علیہ الصلات والسلام توجہ کری توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلات والسلام تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سارے کو رضی اللہ تعالی عنہا ماں جی تشریف فرمانے ایک یہودن آ گئی کون آئی یہودن ایک یہودن ماں جی عائشہ صدیقہ دے کول آئی آ کے کہندی عائشہ رضی اللہ تعالی عنہا ویکھیا ہی ساڈا یوسف کڈا سونا ہے مصر دیاں عورتاں نے ویکھیا تے اپنے ہاتھ کٹ لے اپنی انگلیاں کٹ لیاں تے ماں عائشہ نے جڑا جواب دیتا خدا دی قسم سونے نہ لکھن دے قابل ہے آبے حیات نہ لکھن دے قابل ہے میری ماں فرماندیاں نے تیرے یوسف نو ویکھ کے اونا ہتھاں دیاں انگلیاں کٹیاں نے میرے یوسف نو ویکھ کے صحابہ نے گردنا کٹا دتیاں نے میرے یوسف نو ویکھ کے لوکاں اپنی گردنا کٹا دتیاں نے اللہ اکبر کبیرہ توجہ کری توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلات والسلام آقا دی ذات پاک کی توجہ کری ذرا نبی پاک دا حلیہ مبارک دور حاضر دی اندر کئی بندے کہندے نے جی سانو نبی پاک دی زیارت ہوئی ہے میں کیا نبی پاک دا حلیہ پیش کرو نبی پاک دا حلیہ کی سی نبی پاک دا چہرہ کیسا سی نبی پاک دی داڑھی مبارک کیسی سی نبی پاک دا سر مبارک کیسا سی نبی پاک دے ہاتھ مبارک کیسے سی اللہ اکبر کبیرہ توجہ کری توجہ تے آمدے نے جی نبی پاک دی سفید داڑھی سی سفید وال سر دے میں کیا سونے تینوں نبی پاک دا دیدار ہوئے ہی کوئی نہیں نبی پاک دا تینو دیدار کوئی نہیں ہویا کملا تینو تے یہی نہیں پتا نبی پاک دی داڑھی سفید سی کہ نبی پاک دی داڑھی کالی سی اللہ اکبر پھر اگا ودا تے آندا چار چپیرے نور ہی نور سی ہائے تینو پھر کسے ہور دا دیدار ہویا نبی پاک دا دیدار نہیں ہویا تو اپنا فکر کر جا کے کون تیرے خواب چاہ گیا اللہ اکبر آئیے توجہ کیجئے میں بیان کرا نبی پاک دا حلیہ مبارک کیے تے ذہن وچ بٹھاؤ تے یاد کر کے جانا جی اج اللہ اکبر سنیے میرے تیرے محبوب پیغمبر امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا قد مبارک کی آپ دے جسم دی لمبائی کیے توجہ کری میں پیش کرا نبی پاک دے جسم دی لمبائی کی ہے حضرات حضرت انس بن مالک رضی اللہ تعالی انج کر کے انس نے کیمرہ فٹ کیتا کیویں نہ کیمرہ فٹ کردا انس نے
دس سال میرے مصطفیٰ دیاں جتیاں چ گزارے نے۔ رضی اللہ تعالیٰ حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کرتے نے، لم یکن النبی صلی اللہ علیہ وسلم بالطویل ولا بالقصیر، نہ نبی پاک دا قد بہت زیادہ لمبا سی، نہ نبی پاک دا قد بہت چھوٹا سی، بلکہ سونا قد درمیانہ قد اللہ پاک نے نبی پاک دا بنایا۔ اے کوئی بیان حضرت مابد رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیا نے، نبی پاک دا سونا قد سی، نہ بہت لموتڑا سی، نہ بالکل ہی چھوٹا سی، بلکہ درمیانہ قد سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا۔ پھر جناب سر مبارک، نبی پاک علیہ السلام دا سر مبارک، قد میرے نبی پاک دا درمیانہ ایک خلیہ، دوسرا میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا سر مبارک بڑا سونا سی، اللہ اکبر کبیرہ، سر مبارک نبی پاک دا بڑا سونا سی۔ اور پھر توجہ کیجئے، سر زخم الراسی، میرے مصطفیٰ دا سر بڑا سارا سی تے مضبوط تے سونا سر اللہ پاک نے اپنے نبی نو عطا فرمایا ہے۔ توجہ یار، صحابہ نے ایک ایک گل نوٹ کر کے نا میرے تیرے تک پہنچائی ہے، اللہ اکبر کبیرہ۔ پھر میں حضرت قتادہ رضی اللہ تعالی، میں کیا قتادہ، اے دس نبی پاک دیاں زلفاں کیسیاں سی؟ قتادہ آندے نے جدو زلفاں دی بات آندی تے قرآن آندا واللیل اذا سجا، اللہ پاک نے سونیاں زلفاں سجائیاں سی میرے مصطفیٰ دی۔ اور گل سنو، حاجت عمرے تو علاوہ میرے نبی نے کدی وال کٹائے نہیں سی، نبی پاک دیاں زلفاں ایتھے ایتھے تک، آ کنا تے برابر ایتھے تک نبی پاک نے زلفاں رکھیاں ہوندیاں سی، کدی کٹائے نہیں، یا عمرے تے کٹائے نہیں یا حج دے موقع تے، بس اس تو علاوہ۔ اس واسطے جے رکھنیاں تے نبی پاک دی سنت تے عمل کر کے زلفاں رکھو، ہاں تے زلفاں رکھ کے پیچھے پونی نہیں پانی، سر تے کیچر نہیں لانا، اے نبی پاک نے نہیں لایا، اللہ اکبر۔ حضرت قتادہ رضی اللہ تعالی آندے نے، قلتو لی انس بن مالک رضی اللہ تعالی عنہ کیفا کان شعر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے انس، حضرت ابو قتادہ فرماندے نے، اے انس دس نبی پاک دے وال مبارک کیسے سی؟ تے حضرت انس رضی اللہ تعالی عنہ آندے نے، فرماندے نے، میرے مصطفیٰ دے وال بڑے ہی سونے وال سی، میرے نبی دے نہ گنگرے والے بہت زیادہ وال سی، نہ بالکل ہی سیدھے سی، اللہ پاک نے بڑے ہی سونے بنائے، نبی پاک دے زلفاں مبارک بڑیاں سونیاں بنائیاں، اللہ اکبر کبیرہ۔ توجہ کری توجہ، حضرت انس آندے نے، لیس فی رأسہ ولحیتہ، جڑے آندے نے نبی پاک دی داڑھی مبارک جڑی سفید ہے، نبی پاک دا سر مبارک سفید ہے، توجہ کری توجہ، بخاری دی اوراق تے لکھی آئی نبی پاک دی داڑھی مبارک کے ہو جئی ہے، توجہ کری میں تینوں دساں، اور نبی پاک دی داڑھی چٹی ہے یا کالی ہے؟ حضرت انس بیان کر دے نے، قال لیس فی رأسہ ولحیتہ عشرون شعرۃ، حضرت انس فرماندے نے، نبی پاک دی داڑھی اندر تے نبی پاک دے سر اندر صرف گنتی دے 20 وال چٹے سی، صرف 20 وال میرے مصطفیٰ دی داڑھی اندر چٹے سی، اللہ دے نبی جوان سی، خدا دی قسم اللہ نے صرف 20 وال داڑھی اندر، اور جنہ صحابہ نے نبی پاک دے وال گن چھڈے نے، انہاں میلاد کیوں نہیں بیان کیتا؟ جے ہوندا تے میلاد بھی بیان کر دے، اس واسطے نبی پاک دا میلاد انج منانا ہے ہی کوئی نہیں۔ کیوں جی منانے ہو تسی؟ سارے نہیں جے بولدے منانے ہو؟ نہیں منانے، اللہ تعالیٰ تانوں ایویں رکھے، اللہ اکبر۔ تے علی محمد سمسام رحمت اللہ علیہ بولے، آندے نے زلفاں پھبائیاں رب نے،
زلفاں پھبائیاں رب نے ڈٹیاں ڈٹھائیاں سب نے ول نانگ کالا پامدا کوئی بچ کے نہ جامدا تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا نبی پاک دیاں زلفاں بابے علی محمد سمسام رحمت اللہ علیہ نے اخیر کر دیتی پھر پتہ کیا دا صہیب چھڈ کے روم نو سلمان فارس شوم نو بوہے تے بہ گئے ڈٹ کے دو جگ دی کھٹی کھٹ کے اللہ اکبر کبیرہ بلال حبشی آ گیا بلال حبشی آ گیا اس عشق سینے تا گیا مارا تے مارا کام دا پر بوہا چھڑ کے نہیں جام دا نبی پاک دے بوہے تے ایسا بیٹھا بلال آ کے پھر چھڑ کے گیا نہیں گیا اللہ اکبر حضرات آئیے چہرہ نبی پاک دا نبی پاک دا چہرہ چند نالو زیادہ حسین جمیل صحابہ بیان کردے نے حضرت برا ابن آدم رضی اللہ تعالی عنہ میں کہا برا تو دس نبی پاک دا چہرہ کیسا ہے حضرت برا ابن آدم فرماندے نے نبی پاک دا چہرہ انج چمکدا سی وی جویں چند دا ٹکڑا چمکدا ہے اللہ اکبر میں کیا حالے نہیں سمجھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے دی رونق ہور بیان ہوئے ایک صحابی ہور اٹھیا انہیں محبت دا اظہار کیتا نبی پاک جدو خوش ہوندے سی میرے نبی دا چہرہ انج چمکدا سی جویں سونے دی ٹکیا چمکدی ہے میں کہا یار حالے بھی نہیں مزہ آیا ایک ہور اٹھیا انہیں اپنی محبت دا اظہار کیتا اے آندے نبی پاک جدو غصے اندر آندے سی تے نبی پاک دے رخسار انج چمک دے سی دمک دے سی جویں انار دے دانے چمک دے اللہ اکبر کبیرہ حضرت آقا علیہ الصلوۃ والسلام اور نبی پاک نا ہجرت کر کے جدو میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ گئے نا تے لوکی دیدار کرن واسطے آئے نبی پاک دا استقبال کرن واسطے آئے نبی پاک نو دیکھن واسطے آئے تے انہاں دیکھن والیاں دے اندر نے کہ یہودی بہت بڑا عالم آیا اللہ اکبر کبیرہ اے وی کھڑوتا آ کے ہر کوئی اپنی اپنی نگاہاں لا کے ٹک ٹکی لگا کے کھڑوتا ہے تے عالم وی اوتھے کھڑوتا ہے تے دے الفاظ پتا کی سی اینو کسے پوچھے عبداللہ بن سلام تو دس نبی پاک دے حسن دے بارے نبی پاک دا چہرہ ویکھیا تے نبی پاک دا حسن بیان کر تے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ نبی پاک دے حسن نو نبی پاک دے چہرے نو دیکھ کے تے آندے نے ان وجہہ میرا دل کردا میں حضرت عبداللہ بن سلام دے جملے تیری پیشانی تے لکھ دیاں ان وجہہ لیس بوجہ کذاب او یہودیو ایسا آئیو اے منافقو اے مدینے والیو سن لو عبداللہ بن سلام دا اعلان کیے انا وجہہو لیسا بی وجہن کذاب ایسے سونے چہرے والا بندہ کدی جھوٹا ہو ہی نہیں سکتا ایڈے سونے چہرے والا بندہ پلا جھوٹا ہو سکتا ہے اللہ اکبر کبیرہ تے پھر شاعر دی قلم اٹھی تے پتہ کی آندا بات میں سناوا ایک ایسے ماجبین دی بات میں سناوا ایک ایسے ماجبین دی جگ دے حسینا کولوں ود کے حسین دی وضوحا دا چہرہ او دے چہرے دی کیا بات ہے اوے وضوحا دا چہرہ او دے چہرے دی کیا بات ہے زلفاں دے کولوں
شرم آج اندھی رات ہے سجے دستار انو سجے دستار انو طہ یاسین دی جاگ دے حسین کولو ود کے حسین دی نبی پاک علیہ الصلوۃ والسلام اور نبی پاک دے ہتھاں دی بات آئی قرآن دا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما نبی پاک دے چہرہ مبارک دی بات آئی قرآن دا قد نرا تقلب وجہ کا فی السماء نبی پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چہرہ ایک بیان کرن والے انج بیان کیتا آندا نبی پاک اپنی نظراں جھکاندے سی انج لگدا سی جویں سیاہی چھا گئی ہے نبی پاک اپنی نظراں انج کر کے اٹھاندے سی تے اللہ آسمان تو قبلہ تبدیل کر دیندے سی اللہ اکبر یا حیو یا قیوم توجہ کری میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام پھر میں نا ایک صحابی نو پوچھیا میں کہ یار مینوں اے تے دس پیاریا تیرے نبی پاک دے نال دن گزرے نے راتاں گزریاں نے کدے نبی پاک نے تینوں ہاتھ لایا ہوئے تے نبی پاک دے ہاتھ دی نرمی تینوں محسوس ہوئی ہوئے خدا دی قسم جڑی انہوں نے گل کیتی اخیر کر دیتی آندا صدیقی تینوں کی دساں نبی پاک دے ہاتھ کڈے نرم تے کڈے خوشبودار سی سبحان اللہ ایک دفعہ انج کر کے پچھوں آ کے نا میں انج کھڑا سی نبی پاک پچھلی سائڈ تو آئے آ کے نا میرے مصطفیٰ نے انج کر کے اپنی ہتھیلیاں جدو میرے ایتھے رکھیاں نا تے انج لگدا سی جویں برف نے ٹھنڈ پا دتی اور اگلی گل جڑی انہیں کہی اواندا مینوں انج لگدا سی جویں خوشبواں مہک گئیاں نے اللہ اکبر کبیرہ ابرد من الثلج واطیب راحیتا من المسک او اندنے جدو نبی پاک نے حضرت ابو جحیفہ بیان کر دینے رضی اللہ تعالیٰ اندنے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدو میرے چہرے تے رکھیا نا اپنی ہتھیلیاں فاذا ہی ابرد من الثلج انج لگدا سی جویں برف دی ٹھنڈک آ گئی میرے چہرے تے اور آندے نے واطیب راحیتا من المسک اور انج لگدا سی جویں کستوریاں تے امبر مہک گئے نے میرے چہرے تے اللہ اکبر کبیرہ حضرات توجہ کیجئے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا چہرہ پاک آپ دے ہاتھ مبارک اے تے ہتھاں دی شان ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام توجہ ہے محبوب پیغمبر دا ایک صحابی اندی نا پنڈلی ٹوٹ گئی کی ہویا پنڈلی ٹوٹ گئی تے پھرے کسے ہسپتال گیا کسے طبیب کول گیا میں صدقے جاواں عبداللہ بن شقیق تیری عظمت تو اپنی ٹوٹی ہوئی پنڈلی لے کے آمنہ دے لال دے ہسپتال چا گیا صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ نے فرمایا عبداللہ کی ہویا اللہ دے نبی پنڈلی ٹوٹ گئی ہے میرے نبی فرماندے نے اڑاگا کر توجہ میرے نبی فرماندے نے آگاہ کر او بڑے بڑے سرجن ہون گے بڑے بڑے طبیب ہون گے بڑے بڑے جراح ہون گے بڑے بڑے ہڈیاں جوڑن گے اور مینوں یاد آیا ڈاکٹر عبداللہ خالد شہید رحمت اللہ علیہ ایک بندہ اونا کول آیا کہنے لگا ڈاکٹر صاحب ویکھا ویکھنا ذرا لت نوں کوئی مسئلہ بن گیا ہے اوئے ولی رب دا خدا دی قسم ڈاکٹر عبداللہ خالد نے انج ہاتھ پھیر کے دبا کے ہڈی سیدھی کر کے اُتے پٹی بن دتی اللہ پاک نے دی ہڈی نوں جوڑ کے رکھ دتا اے تے عبداللہ خالد جوڑے تے کتھے ور کائنات دا امام نبی نبیاں دا سردار نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کول آ گیا آ کے پتا کی آندا سونیا میری پنڈلی ٹوٹ گئی ہے تے آقا فرماندے نے اگے کر خدا دی قسم میرے مصطفیٰ دے صحابی نے اپنی پنڈلی اگے کیتی جدو پنڈلی اگے کیتی ہے
ते नबी पाक ने अपने हाथ दे नाल पकड़िया ते दूसरे हाथ नू इंज करके एदी पिंडली ते इंज करके फेर दिता उकाड़ भी आओ ते मेरे नबी फरमाउंदे ने उठ भई अब्दुल्ला ते चलना शुरू कर। हजरत अब्दुल्ला बिन शकीक रजी अल्लाह तआला नू फरमाउंदे ने जदों मैं उठ के चलिया ते जेड़ी मेरी सही पिंडली सी दूसरी टुटी हुई इहदे नालों ज्यादा ताकतवर हो गई, इहदे नाल ज्यादा ताकतवर हो गई। मैं क्या वाह कायनात दिया डॉक्टरा ते तबीबा तेरे तो डॉक्टरियां ते तबीबियत खत्म हो गई। अल्लाह अकबर कबीरा। मेरे मुस्तफा अलैहि सलातु वस्सलाम आप दियां अखां मुबारक हजरत जाबर रजी अल्लाह ताला नु बयान कर देने नबी पाक दियां अखां अशकलुल आइनैन। खुदा दी कसम सहाबा ने अखीर कर दिती है एडी गहराई नाल वेखे। और एक गल होर दसा सारा हुसन मेरे पैगंबर दे किसे साहबी ने नहीं बयान किया क्योंकि नबी पाक दे चेहरे दा जलाल ही इन्ना सी कोई साहबी नजरां टिका के वेख ही नहीं सके। अल्लाह अकबर कबीरा। हजरत जाबर रजी अल्लाह तआला जाबर ने तो फिर अखीर ही की ना जाबर ते नबी पाक दे हुसन नु ही लभदा फिरे। खुदा दी कसम हजरत जाबर आंदे ने मैं ना देखिया अशकल लाई नहीं नबी पाक दिया अखा ऐसिया सी सुरमे की लोड़ ही नहीं सी अल्लाह पाक ने सुरमा पा दिता। और अगली गल बड़ी इस तू भी वड्डी है आंदे ने अशकल लाई नहीं नबी पाक दिया अखा दे विच सुरख रंग दे डोरे सी। अल्लाह हो किसे किसे बंदे अल्लाह पाक ने नबी पाक दिया अखा एडिया सोहनिया बनाईया। इत्थे बहुत घट तुहानू कोई बंदा मिलेगा जिदिया अखा जड़ा ना सुरखी माइल थोड़िया जी होंगे ना आ जड़ा गोल डेला नहीं विच लाल कलर काले कलर दा एदे सलाम आप दिया अखा मुबारक हजरत जाबर रजी अल्लाह तआला नु बयान कर देने नबी पाक दिया अखा अशकल लाई नहीं खुदा दी कसम सहाबा ने अखीर कर दी एडी गहराई नाल वेखी। और एक गल होर दसा सारा हुसन मेरे पैगंबर दे किसे साहबी ने नहीं बयान किया क्योंकि नबी पाक दे चेहरे दा जलाल ही इन्ना सी कोई साहबी नजरां टिका के वेख ही नहीं सके। अल्लाह अकबर कबीरा। हजरत जाबर रजी अल्लाह तआला जाबर ने तो फिर अखीर ही की ना जाबर ते नबी पाक दे हुसन नु ही लभदा फिरे। खुदा दी कसम हजरत जाबर आंदे ने मैं ना देखिया अशकल लाई नहीं नबी पाक दिया अखा ऐसिया सी सुरमे की लोड़ ही नहीं सी अल्लाह पाक ने सुरमा पा दिता। और अगली गल बड़ी इस तू भी वड्डी है आंदे ने अशकल लाई नहीं नबी पाक दिया अखा दे विच सुरख रंग दे डोरे सी। अल्लाह किसे किसे बंदे अल्लाह पाक ने नबी पाक दिया अखा एडिया सोहनिया बनाईया। इत्थे बहुत घट तुहानू कोई बंदा मिलेगा जिदिया अखा जड़ा ना सुरखी माइल थोड़िया जी होंगे ना आ जड़ा गोल डेला नहीं विच लाल कलर काले कलर दा एदे पासियां ते अल्लाह अकबर सुरख रंग दे डोरे अल्लाह पाक ने ला दिते ने कि जड़ा मेरे नबी दी अखा नू वेखे ते वेखदा ही रह जा। अल्लाह अकबर। तवज्जो करी मेरे महबूब पैगंबर अलैहि सलातु व सलाम आखिरी बात करिए बात खत्म करिए बढ़िया गल्ला अगले जुमे इंशाल्लाह। हजरत आका अलैहि सलातु व सलाम दा रंग हजरत जरीरी रजी अल्लाह ताला नबी पाक दे सहाबी ने इन्हां ने हजरत अबू तुफैल कुल तू ली अबी तुफैल अबू तुफैल रही तो रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तू नबी पाक नु देखिए आंदा जी मैं नबी पाक नु देखिए आंदा फिर किहो जिहा पाया ही ते इन्हें फिर अगू बयान किया कि नबी पाक दा रंग किहो जिहा सी। अल्लाह अकबर। आंदा काना अबियाज़ मली अल वजही नबी पाक दा चेहरा सोना ते चिट्टा सफेद चमकदा सी। फिर मैं ला चलना तेनू एक होर घर दी अंदर आ वेख एक बीबी है मेरे मुस्तफा अबू बकर रजी अल्लाह तआला अन्हु दे नाल चलदे चलदे इस बीबी दे घर अंदर पहुंचे एदा घर वाला कोई नहीं हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अंदर गया खैमे दे अंदर गया अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू तुम्हें किसे दे
سرکار اندر جائے تے جا کے سلام کیا کر، سلام کیا کر، دروازے تے دستک دیا کر، اجازت ملے تے پھر اندر جایا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پروانہ انہیں جا کے سلام کیا تے ادرو آواز آئی، کون ہے؟ میں جی ابو بکر آ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام آ۔ جی کیویں آونا ہویا؟ میرے نال نبی پاک وی نے، سانو بھوک لگی ہوئی ہے، اللہ اکبر کبیرہ، گھر دے اندر کوئی تیز ہے تے سانو کھان واسطے دے دیو۔ او کھڑ بھی آ، توجہ میرے ول کری، میرے ول ویکھی نا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اے پروانہ جدو کٹیا دی اندر، ام محبت دی خیمے دی اندر، ام محبت دی چگیا دی اندر گیا، ام محبت دے گھر دے اندر گیا نا، تے جا کے کہن لگا، اما اساں نو کوئی کھان پین واسطے دے دے۔ اما دی میں صدکے جاواں، ایڈے سونے چہرے والے آ، میرے گھر اندر کچھ بھی نہیں، بکریاں چرن واسطے گئیاں نے۔ پچھو نبی پاک بھی تشریف لے آئے، فرمایا اللہ دے نبی جی، اما کہہ رہی ہے میرے گھر دے اندر کچھ بھی نہیں۔ آقا فرماندے نے، اینو کہہ سانو اجازت دے دے وے، او جڑی بکری بنی ہوئی ہے اسی اینو دو لینے آ، دودھ کڈ لینے آ۔ اما آندی اے دودھ دین دے قابل ہوندی تے ایڑ دے نال چلی جاندی، اے دودھ نہیں دیندی، اے تے لاگر ہے۔ اما اجازت تو دے دے، ہاتھ میں پھیر دینا، دودھ اللہ پاک دے دے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اجازت لئیے، حضرت ابو بکر صدیق اگے بڑھے تے میں تصور اندر کیا، ابو بکر نے اس بکری دا کان پکڑیا ہوئے گا۔ ابو بکر آندا ہوئے گا، بکریے بکریے، اج فرما بردار بن کے چل پے، آمنا دا لال آئی، آمنا دا در یتیم آئی، اج موڑے نہ پاوی، اج جناب روسی نہ، اج اڑیا نہ کری۔ حضرت ابو بکر نے بکری نو پکڑیا تے لے آندا، میرے نبی نے دی کنڈ تے ہاتھ پھیریا تے میرے آقا فرماندے نے، بسم اللہ بسم اللہ، نالے بسم اللہ پڑھی جا رہے، نالے دے تھنا نو ہاتھ پھیری جا رہے۔ اللہ پاک نے اپنی رحمت نال دودھ اتار دیتا۔ فرمایا ابو بکر، جی جی اللہ دے نبی جی، جا اما نو جا کے کہ برتن دے دیو، دودھ کرنا ہے۔ اما نے چھوٹا جیا، تفسیر نگارا لکھے آئی، اما نے چھوٹا جیا برتن دیتا کہ تھوڑا جیا کھچیاں کھچیاں نکل آیا ہوئے گا۔ وہ برتن پر گیا، دوسرا لے کے آ، وہ برتن پر گیا، تیسرا لے کے آ، وہ برتن پر گیا، سارے برتن پر گئے۔ فرمایا، اما رج رج کے تو بھی پی تے اسی بھی پیواں گے۔ اما تمہیں رج رج پی، خدا دی قسم اما نے بھی پیتا، اور میرے نبی دی تعلیم اے وے پہلے گھر والے نو پلایا۔ اللہ اکبر، اے اما نو کوئی گل ہور کوئی نہیں، بس اے میرے مصطفیٰ دے چہرے علی ویکھی جا رہی، اینو نام بھی پوچھنا یاد نہیں رہا۔ شام ہوئی نا، شام ہوئی تے دا خاوند ابو معبد وی آ گیا۔ ابو معبد آندا، میں جویں جویں اپنی کٹیا تے اپنی چونپڑی دے قریب آ رہا سی، خدا دی قسم رحمتاں دے برکتاں دے انوار نظر آ رہے سی۔ حضرت ابو معبد جدوں اندر آئے نا، کہن لگے، باقی تے گلاں بعد وچ ہون گیاں، اے دس کون آیا سی؟ ہائے، آندی اے مینوں وی نہیں پتا کون آیا سی، او دا کوئی نام، او دا کوئی پتہ، او دا کوئی ایڈریس؟ آندیا، میں اودے چہرے نو ویکھیا تے ویندی رہ گئی ہاں، مینوں ایڈریس پوچھنا یاد ہی نہیں رہا۔ اللہ اکبر۔ اچھا، تے شاعر دی قلم اٹھی تے پتہ کی آندا، کون آیا جی دے آیا بہارا مسکرا پیاں، کون آیا جویں جویں امے معبد نیڑے آئی جا رہے آئے، اپنی کٹیا دے اندر داخل ہویا تے کہندا اے، کون آیا جی دے آیا بہارا مسکرا پیاں، کھلے نے پھل، کھلے نے پھل تے کلیاں،
ہزاروں مسکرا پیا. اللہ اکبر کبیرہ. تے اگلی گل جڑی ہے بڑی کمزور سی سواری پیر مدنی دی, بڑی کمزور سی سواری پیر مدنی دی, حلیمہ نے جدوں پھڑیاں محارم مسکرا پیاں. سارے پڑھ لو, کون آیا جدے آیا بہارا مسکرا پیاں. اے مینو بھی نہیں پتا کون سی, لیکن آیا ہے تے خیر ہی کر گیا ہے. تفسیر نگارا لکھے آئی, جس بکری دا دودھ میرے نبی نے چویا سی, نبی دے جان تو بعد وہ بکری 18 سال زندہ رہی ہے تے دودھ دیندی رہی ہے. اللہ دے حضور درد دل نال دعائے جو میں طالب علم فقیر بیان کیتا تسی سنیا نبی پاک دا. اللہ سانو حلیا سمجھ سمجھا کے ادھے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے مصطفیٰ سونے سی, کیوں جی نبی پاک سونے سی, نبی پاک دا چہرہ سونا سی. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمایا. قولو قولی ہادا سبحان ربک رب العزت عما یصفون.